سجنو، بیلیو، مترو، کی حال اے؟ امید کردے آں سب خیریت نال ای ہون گے۔ کوئی اک جگہ تے نا ولیمے the function سی تے اوتھے اک بابا مراثی جیہڑا سی نا، اوہ ویکھ کے تے ٹینٹاں دے وچ وڑ گیا تے بہہ گیا کرسی تے۔ اوہ جیہڑے میزبان سی، اوہناں نے خورے مہمان گنے ہوئے سی یا کہ اوہناں نوں بابے دا پتہ سیگا کہ ایہہ مراثی آ، تے جیہڑا نا اوہ بوتلاں لے کے آئے تے اوہناں نے سارے مہماناں نوں دتیاں تے اوہ بابے نوں بوتل نہ دتی۔ خیر، بابا بیٹھا رہیا۔ دوسری دفعہ اوہ بریانی، چاول شاول، روٹی شوٹی لے کے آئے نا، تے اوہ سارے مہماناں نوں دتی تے بابے نوں نہ دتی۔ بابا فیر دل برداشتہ ہو کے بیٹھا رہیا، سوچدا رہیا۔ تے جدوں تیسری دفعہ اوہ کھیر لے کے آئے نا، تے بابے نے فیر بڑا افسوس کیتا، بڑا اپنے دل دماغ دے وچ سوچیا۔ تے فیر بابے نے بد دعا دتی، اوہنے کہیا، یا اللہ پاک، ایتھے آسمانی بجلی ڈگے تے جیہڑا نا بئی سارے مر جان۔ تے وچوں اک بندہ بیٹھا بولیا، اوہنے کہیا بئی بابا، جے آسمانی بجلی ڈگی تے اسیں سارے مر جاں گے تے توں کیویں بچ جائیں گا؟ تے بابے نے ٹھنڈے جیہے مزاج نال جواب دتا، اوہنے کہیا، جیویں میں بوتلاں توں تے بریانی شریانی توں بچدا رہیا۔